ایہہ دیکھو جی، بالکل ایہہ ندیم، ایہہ بڑا شوق رکھنا اے کبوتر، اس باقاعدہ رکھے۔ ایڈا وڈا تکو ایہہ جنگلا وی تیار کیتے آ۔ تے ایہدے کولوں پچھنے آں نالے بئی ایہہ کبوتراں دے سانوں ناں تاں کوئی نئیں آؤندے، مینوں وی اس گل دا کوئی پتہ نئیں کیہڑا کیہڑا۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک اے۔ ہر نسل رکھی ہوئی اے۔ کیا بات اے، چاچی وی اندر آئے آ۔ جی ہاں۔ سعودیہ توں ایہہ کم کرنا اے، ہور ساڈے کول کوئی دھندا نئیں۔ ٹھیک ہو گیا، صحیح اے۔ ایس بندے کی وی تسی سارے جاندے ہووو گے کہ کافی جیہڑے بندے دور تک پر تکنے والے، اور ایہہ وی بڑا شوقین اے اس۔ ایہہ جی کبوتر سارے اچھے، ہور وی اچھے ہن لیکن ایہہ زیادہ اچھے۔ ایہناں کی تیار کیتے نا، خوراکاں تے لائے نا۔ جی ہاں۔ ایہناں کی بدام، منکا، اس توں بعد موٹی الاچی، باجرا دھو کے پانا اے، بڑی محنت اے ایہناں تے۔ سمجھو صبح 5 وجے توں کوٹھے تے چڑھنا اے تے شامی 6-7 وجے کوٹھے توں ڈھلنا اے۔ اتنی محنت۔ جی ہاں۔ دو یا تن بندے ایہناں نے سرے تے ہون تے تاں کبوتر بازی ہونی اے، ویسے کبوتر بازی نئیں ہو سکدی۔ تے ہن ماڑے بندے نا شوق رہی نئیں۔ جی ہاں۔ بہترین جی، ویری گڈ۔ جی ہاں۔ ایہہ تاں کوئی عید وے تاں وی اسی کوٹھے تے آواں۔ کبوتراں واسطے۔ کبوتراں واسطے کہ چلو جی کبوتر بازی کریے۔ مادی چیک کرانے یار، پھڑ کے انشاءاللہ شام نوں۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ جناب، مجھی نے بس دیہاڑے پورے ہو گئے نیں۔ تے ہو سکنا کوئی 5-7 دیہاڑے اپر لے جائے۔ ایہہ ہن کوئی پتہ نئیں۔ ٹھیک اے۔ جی ہاں۔ ہن دیہاڑے پورے ہو گئے۔ جی ہاں۔ صحیح اے۔ ساڈے کاغذاں تے پورے ہو گئے نیں، ہن تکو۔ ایہہ تہاڈے کول ایہہ کتنا سوا اے ہن؟ ایہہ بھا جی اساں آندی سی پہلن جھوٹی، تے ہن تریا سوا۔ تریا سوا اے؟ جی ہاں۔ ٹھیک اے۔ ایہہ ہن کے ارادہ اے، کوئی رکھنے دا ارادہ کہ سیل کرنی اے؟ جناب، جے ٹھیک بک گئی تے ویچ چھوڑاں گے، جے نئیں تے آپ ویچاں گے۔ جی ہاں۔ تساں نا ارادہ ایہہ اے کہ سیل کرنے پئی؟ دل تے ایہی اے۔ اگوں قسمت یا نصیب تکو۔ بالکل۔ چلو جی، اللہ پاک تساں نوں نصیب کرے۔ بہرحال اچھا ڈنگر اے، سوہنا، لے کے تساں نکل جائے، ٹھیک اے۔ بالکل۔ اور جتنے میرے ویوز دیکھنے والے، انہاں واسطے کوئی پیغام؟ عید اے، عید نا دن اے ماشاءاللہ۔ جناب، عید بس اچھی گزر گئی اے۔ تے باقی ہن اپنا کم کاج شروع کراں گے فیر اسے طرح ای۔ صحیح اے۔ رمضان اچھا گزریا اے۔ ہاں، ٹھیک اے۔ بس تک لو ہن فیر اوہی داتری تے اوہی پٹھے تے اوہی مجھ۔ بالکل ایہی گل اے جی، ہاں۔ صحیح اے۔ لاک ڈاؤن we اے نا، لاک ڈاؤن نے باوجود اس طرح نئیں، جس طرح اگے چلو بندیاں نا ایہہ ہوندا سی بھئی پارکنگ شارکنگ لوک جاندے سی، فیر ٹر لیندے سی۔ تے ہن اس واری جیہڑی عید اے مشکل اے گھر وچ، کے خیال اے؟ جناب، اسی تے کوئی پتہ نئیں لگا عیدی نا۔ اساں پوری انجوائے عید کیتی اے۔ ٹھیک اے۔ اسی ادھر جناب میری کوئی 15-20 مڑے اپنے بیٹھے ساں۔ اتھے گپ شپ چلی اے، جھٹ کوئی لوڈو شوڈو کھیڈ لئی ہے تے وقت گزار لیا۔ مجھی نوں کوئی گاہک شاہک وی آیا کونی؟ جناب، گاہک تے لگنے۔ کتھوں تک ہن بولیا؟ ایہہ تے ہن جیہڑا کوئی باقی تکے گا تے فیر ہی۔ مالکاں نی کیہ کوئی منگ؟ اسی جناب میری منگ رہے آں 3 لکھ تے 60 ہزار روپیہ۔ ٹھیک ہو گیا۔ جا۔ چلو جی، اوکے۔ تے باقی کوئی جلے آئے گا تے فیر ہو جائے گا، پیار محبت وی ہو جائے گی۔ بالکل ٹھیک ہو گیا۔ جا۔ بالکل بلال، جیہڑا نا، یارا، اک گل ایہہ رہ گئی ہے کہ اپنا نمبر ریکارڈ کرا چھوڑ۔ تے چلو، اگر اس نمبر تے تیرے نال کوئی نمبر تے وی رابطہ کرنا چاہے نا، تے اوہ وی کر لوے۔ ورنہ جی، نمبر ہے میرا 0342 5905196۔ تے جے اردو وچ جناب میرے 0342 5905196۔ جی بالکل، تہاڈا تے جے کوئی بندہ عربی چ پچھنا چاہے تے تاں وی جناب میری اسی دس سکنے آں، انگلش وچ۔ باقاعدہ جی، نمبر بلال میں تیرا جیہڑا ہے باقاعدہ میں ویڈیو دے بالکل تھلے میں لا دیاں گا نال، تے جس بندے رابطہ کرنا ہویا تے نال کر لواں گے۔